السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ حضرات ذی وقار اللہ تعالیٰ دا بحد احسان ہے، اس مالک دی توفیق و رحمت دے نال اندے پاک کر مسجد دے اندر حاضر ہوئے ہیں۔ دعا فرماؤ اللہ پاک اپنی رحمت نال قبول فرما کے بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دیں۔ اللہ تعالیٰ رمضان المبارک دے اندر کیتیاں ہوئیاں حسنات جو مالک دی رحمت نال ہوئیاں نے ساڈا کوئی کمال نہیں، اللہ اپنی رحمت نال قبول فرما کے بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دیں۔ جو کمیاں کوتاہیاں جو خطاواں ہوئیاں نے وہ یقیناً ساڈی طرفوں نے اللہ اپنی رحمت نال معاف فرما کے بغیر حساب تو جنت الفردوس دا داخلہ نصیب فرما دیں۔ معزز سامعین، میرے تو قبل جماعت دے عظیم خطیب فاضل نوجوان مقرر شیریں بیان حضرت مولانا قاری عبداللہ اسلم ربانی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ بڑا ہی جاندار شاندار اور ولولہ انگیز خطاب فرما چکے نے۔ دعا فرماؤ اللہ پاک میرے اس ویر دے علم عمل عمر دے اندر اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرما دیں۔ ان دے خطاب دے دوران جماعت دے عظیم خطیب عالم با عمل فضیلت الشیخ حضرت مولانا قاری ظہیر اکبر سبحانی صاحب حافظہ اللہ تعالی اور میرے بڑے ہی پیارے بھائی محب العلماء محترم جناب سرفراز جوئیہ صاحب اور دیگر دوست احباب ماشاءاللہ تشریف لے کے آئے نے۔ دعا فرماؤ اللہ پاک انہوں دی حاضری اپنی رحمت نال قبول فرما لین۔ حضرات، رمضان المبارک دے اندر حضرت قاری صاحب نے قرآن سنایا، اسی سنیا پورا مہینہ ماشاءاللہ قرآن پاک سنے ہیں، بڑی خوشی دی بات ہے، مبارکباد دے حقدار ہو۔ اللہ پاک تہاڈا سننا اور حضرت قاری صاحب دا سنانا اپنی رحمت نال قبول فرما کے دنیا آخرت دی ہر خیر اور بلائی عطا فرما دیں۔ معزز سامعین، قرآن پاک اسے سن لیا، حضرت قاری صاحب نے امام صاحب نے نماز تراویح دی صورت اندر فرض نمازاں دے اندر جہری قرات دے اندر اور دروس القرآن ترجمہ دیگر معاملات قرآن پاک انہوں نے سانو مختلف انداز دے نال سنا دیتا۔ ہن اگلی بات یہ ہے کہ قرآن پاک سن لیا سنا لیا، ان دے بعد ساری ذمہ داری کی کیا قرآن پاک پورا مہینہ سن کے عید دی نماز پڑھن تو بعد اسی مسجداں نوں ویران کر دینا؟ عید دی نماز پڑھن تو بعد اسی شتر بے مہار دی طرح پورا سال گزارنا ہے؟ یہ اگلا رمضان آئے گا پھر مسجد اندر آ جاواں گے قرآن سن لواں گے پورا سال کوئی نہیں پوچھن والا؟ میرے پیارے بھائیو، قرآن پاک سنن تو بعد جڑی گل تے اسی غور کرنا ہے فکر کرنا ہے وہ اے وے کہ قرآن نے میرے تیرے دل تے اثر کی کیتا ہے۔
قرآن پاک تے اسی سن لیا کیا قرآن پاک سندیاں ہویاں ساڑی اکھ اندر ایک مرتبہ بھی آنسو آئے نہیں؟ یا بس قرآن سن لیا سنا لیا ان دے بعد ہن پورا سال اسی آزاد ہاں؟ میرے پیارے بھائیو قرآن پاک سنن تو بعد اسی یہ دیکھنا ساڑے اندر تبدیلی کی آئی ہے، ساڑے اندر روحانیت کی پیدا ہوئی ہے، ساڑے ایمان اندر کی اضافہ ہویا ہے۔ خالق کائنات نے فرمایا ہے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا۔ جدو اللہ دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے ادو ایمان اندر اضافہ ہوندہ ہے، تے جدو ایمان اندر اضافہ ہوئے پھر بندہ بے نماز نہیں ہوندہ، پھر بندہ رمضان مبارک گزرن تو بعد پورا سال شتر بے مہار دی طرح اپنی منمانی دی زندگی بسر نہیں کردہ۔ ادھر قرآن بھی سنے ہے، ادھر رشتہ داریاں بھی توڑی جا رہی ہے، ادھر قرآن بھی سنے ہے، قطع تلقی بھی کری جا رہی ہے، قرآن پاک بھی سن لے ہے، سودی کاروبار بھی اسی طرح چل رہے نے، قرآن پاک بھی سن رہی ہے، نمازی پھر بھی نہیں بنیا نا۔ میرے پیارے بھائی اگر تیرے اندر تبدیلی نہیں آئی پھر اپنے ایمان دی فکر کر، اپنے آپ تے غور کر، کمی کتھے وے، پریشانی کتھے وے، مسئلہ کتھے وے، کس وجہ تو میرے اندر تبدیلی نہیں آئی؟ اور میرے پیارے بھائیو خالق کائنات نے کی فرمایا ہے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ۔ فرمایا لوگو اگر یہی قرآن پاک پہاڑاں تے نازل کر دیتا جاندہ، پہاڑاں جیسی مضبوط چیز دنیا اندر کوئی نہیں، اگر اونا تے قرآن پاک نازل کیتا جاندہ او بھی رب دی وجہ رب دے ڈر اور خوف دی وجہ تو ریزہ ریزہ ہو جاندے، او پہاڑاں نو تسی پھٹ دے اور گردے دیکھ دے۔ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ، اے مثالاں اللہ فرمان دے نے اسی انہاں لوگاں واسطے بیان کر رہے ہیں، کدے لئی لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ تاکہ غور و فکر کرن۔ میرے پیارے بھائیوں، میرے بزرگوں، نوجوان ساتھیوں، ویرو، صرف قرآن پاک سن لینا نیکی اے بھی ہے، لیکن ایتھے ساڑا حق صرف ادا نہیں ہو گیا بلکہ قرآن پاک نو سن کے اسی اندے تے غور و فکر بھی کرنا ہے کہ رب دا قرآن سانو کہہ کی رہا ہے۔ قرآن پاک دے 30 سپارے اسی سنے نے، انہاں 30 سپاریاں دے اندر اللہ پاک نے انہاں قوماں دا تذکرہ کیتا جڑیاں ہلاک ہو گئیاں، برباد ہو گئیاں، جنہاں تے رب دا غضب ہویا، عذاب آیا، رب دی پکڑ جنہاں لوگاں تے آئیے۔ اسی غور کرنا ہے کہ انہاں تے پکڑ کیوں آئیے، جڑیاں کرتوتاں دی وجہ تو او برباد ہوئے، کیا اوہی اعمال تے اوہی نافرمانیاں تے بغاوتاں ساڑے اندر تے نہیں پائیاں جا رہی ہیں؟ حضرات ذی وقار قرآن پاک نو سنو، غور کرو، فکر کرو قرآن پاک تے قرآن سانو کہندہ کیے۔ میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ، کون صحابہ جڑے چل دے زمین تے نے، انہاں دے قدمہ دی آواز رب دی جنت اندر سنائی دین دیئے۔ لوگوں کون صحابہ نے جڑے دنیا کائنات دے اندر رب دے قرآن دی تلاوت کرن، انہاں دے تلاوت کرن دی آواز اللہ پاک اپنی جنت اندر سنا دین دے نے۔ کون صحابہ نے جڑے چل دے زمین تے نے، اللہ پاک انہاں نو انہاں دی زندگی اندر جنت دے ٹکٹ عطا فرما دین دے۔ وجہ کیے انہوں نے قرآن پاک نال پیار کیتا ہے، قرآن پاک نال محبت کیتی ہے، قرآن پاک تے انہوں نے غور و فکر کیتا ہے۔ میرے پیارے بھائیو، جدو میں صحابہ اکرام دی سیرت پڑھنا تے میں نو تے انجی لگدا ہے کہ جس طرح ساڑے ذہن اندر، ساڑے دل و دماغ اندر اسی نماز اندر بھی کھڑے ہوئیے، اسی دوست اندر بھی بیٹھے ہوئیے، ساڑے دماغ اندر ساڑا کاروبار چل رہا ہوندہ ہے، ساڑی دکان چل رہی ہوندی ہے، ساڑیاں دوستیاں یاریاں چل رہی ہوندیاں نے، ساڑے دیگر معاملات ساڑے دل و دماغ اندر گردش کر رہے ہوندے نے۔ یہی وجہ ہے اسی ٹینشن دا شکار ہو گئے، اسی بلڈ پریشر دا شکار ہو گئے، اسی شوگر دا شکار ہو گئے۔ اور میرے پیارے بھائیو، جس طرح ساڑے دل و دماغ اندر رشتہ داران دیاں زیادتیاں، لوگاں دیاں گلاں، دنیا دے معاملات گردش کر دینے، رب کعبہ دی قسم ہے میرے پیغمبر دے صحابہ او عظیم ہستیاں نے جس حال اندر بھی ہون، انہاں دے دل و دماغ اندر اگر کوئی چیز گردش کر دیئے تے رب دے قرآن دیاں آیتاں کر دیاں نے۔ تسی کہو گے دلیل کی ہے؟ بندہ اکثر 3 حالتاں دے اندر ہوندہ ہے، کنیاں دے اندر؟ 3 حالتاں دے اندر، یا اپنے گھر اندر ہوندہ ہے، یا بازار اندر ہوندہ ہے، یا کھان پین دے معاملات اندر کتے مصروف ہوندہ ہے،
اے تین اکثر مصروفیات بندے نہیں ہوندیاں نے انہاں تیناں تے ایک ایک بات سنو تے صحابہ کرام دا قرآن پاک نال لگاؤ کنا سی تے غور و فکر کنا کردے سن بات سنو تے میں اپنی بات نو سمیٹا میرے پیغمبر دا ایک غلام ہے جنہاں دا نام ہے سیدنا عبداللہ بن رواحہ سب کہو رضی اللہ گھر تو ہی گل شروع کر لینے ہیں گھر دے اندر تشریف فرمانے تے کیفیت کی ہے توجہ کرنا ذرا غور فرمانا ایک بار ذرا بہار پیدا کرو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان من میرے مسلمان ویران میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ گھر اندر تشریف فرمانی تے اچانک اکھیاں چوں آنسو جاری ہو گئے میرے پیغمبر دا غلام زارو کی تار روئی جا رہے آوی ادھر بیوی نے ویکھیا تے اکھاں چوں آنسو جاری ہو گئے بیوی بھی روئی جا رہی ہے میرے پیغمبر دا غلام بھی روئی جا رہے آوی حضرات جدوں انج دا منظر بنے تھوڑی دیر گزری ہے سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ اپنی زوجہ محترمہ نو پوچھ دینے نہیں اللہ والی یہ کیوں رونی ہے بھئی الکیتی میرے سرتاج وجہ دا مینوں نہیں پتا میں تہانوں روندیاں ویکھے آوی تہاڈی آنکھیاں اندر آنسو ویکھے نہیں تے میں بھی رون لگ گئیاں لوگوں انہوں کیا جاندہ محبت انہوں کیا جاندہ عقیدت انہوں کیا جاندہ وفا اگر خامد نو روندیاں ویکھے آوی تے زارو کی تار رو پئیاں نہیں اگر خامد نو مسکراندیاں ویکھے آتے مسکرا پئیاں نہیں سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ فرمان دینے نہیں اللہ والی میں تے اس وجہ تو رویا ماں کہ میرے ذہن اندر رب دے قرآن دی آیت مبارکہ آ گئی ہے رب دے قرآن دا ایک مقام میں نو یاد آ گیا وے اس وجہ تو میں روئی جا رہا ماں اور لوگوں سیدنا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ دی زوجہ محترمہ عرض کر دیا نے میرے سرتاج دسو تے صحیح نہ کیڑا مقام رب دے قرآن دا جڑا تہاڈے ذہن اندر آ گیا وی فرمایا وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ دا قرآن کل قیامت دا دن ہوئے گا ہر ایک انسان نے پل صراط تو گزرنا ہر ایک انسان نو گزرنا پائے گا پل صراط تو اتحادی رب دا حتمی فیصلہ فرمایا میں نو او منظر یاد آگیا بھی اس وجہ تو میں روئی جا رہے ہیں اور لوگوں میرے پیغمبر دا غلام کیوں نہ رووی کیونکہ میرے نبی دے غلام نے میرے پاک پیغمبر علیہ السلام دے فرامین سنے نہیں میرے آقا فرمان دینے لوگوں کل قیامت دا دن ہوئے گا جہنم دے اوپر پل صراط نو لگا دیتا جائے گا جڑا بال تو زیادہ باریک ہوئے گا تلوار تو زیادہ تیز ہوئے گا تھلے جہنم دی آگ لاٹاں پئی مار دیئے جہنم دی آگ بڑھ رہیے جہنم دی آگ دیاں لائٹاں بلند پئیاں ہوندیاں نہیں تے اوپر پل صراط بچھا دیتا گیا وے میرے آقا فرمان دینے لوگوں لوگ اندے اتوں گزر رہے ہوں گے کئی اکھ جب کم دی دیر اندر گزر جان گے کئی تیز بجلی دی طرح گزر جان گے کئی تیز رفتار سواری دی طرح گزر جان گے کئی خوش نصیب ایسے ہوں گے جڑے سواریاں تے بیٹھ کے جہنم تو پل صراط نو کراس کر جان گے اور کئی بد نصیب ایسے ہوں گے جڑے قدم رکھن گے تے کٹ کے جہنم اندر گر جان گے تے جہنم اندر کلالیب لگے نے میرے آقا فرمان دے نے جس طرح کھجی دے پاڑ سے ہوندے نے اس طرح تیز ان جناب اوپر نو منہ والے کلالیب لگے نے ادھر جہنمی بندہ پل صراط تو پھسل کے جہنم اندر گرے گا ان دے جسم اندر کھب جان گے انہوں چیر پھاڑ کے رکھ دیں گے اے بندہ جہنم دی گہرائی اندر جائے گا لوگوں کتنی گہرائی ہے میرے آقا فرمان دے نے ایک پتھر جڑا 70 سال پہلے سٹے آ گیا
70 سال تو بعد یہ پتھر جہنم دی گہرائی اندر پہنچے یا میرا ویر ذرا اندازہ تے کرنا ادھر لوگ پل صراط تو پہ گزر دینے کوئی کٹ کے جہنم اندر گر رہی ہے کوئی پھسل لیتے گرن لگ دے پھر اندہ ہاتھ پہ جان دے پھر پھسل دے پھر ہاتھ پہ جان دے اسی طرح پل صراط پار کر گیا اللہ پاک کو دعا کرے کر اللہ پاک مینوں تینوں اونا اندر شامل کر دے جنہ نے اکھ چبکن دی دیر اندر پل صراط تو پار ہو جانا ہے حضرات میرے پیغمبر دا غلام کیوں روئی جا رہی ہے ذہن اندر تصور تے خیال اے آگے آوے کہ پل صراط تو گزرنا ہے حضرات توجہ میرے وال آن والے آن گے انشاءاللہ تو سی میرے وال ویکھنا تاڑی توجہ ادھر ادھر نہیں ہونی چاہی دی کیونکہ منٹ صرف 10 باقی رہ گئے نہیں میں اپنی گفتگو نو ختم کرن لگے آما حضرات میرے وال غور کرے آجی میرے پیغمبر دا غلام کیوں روئی جا رہی ہے ذہن اندر تصور تے خیالات اے نہیں کہ ادھر پل صراط تے لوگ گزر رہے نہیں تے کئی کٹ کے جہنم اندر پہ گر دینے تے ہن لوگاں دی چیخو پکار بلندے لوگاں دیاں ہائے ہائے دیاں آوازاں جہنم دے اندر بلند ہو رہیاں نے تے میں اپنی باری دا انتظار کر رہا ہاں مینوں نہیں پتا کہ جدوں میں پل صراط تے قدم رکھنا ہے پتہ نہیں کٹ کے جہنم اندر جانا ہے میں پل صراط نو یا کراس کر جانا ہے لوگوں انج دیاں سوچاں انج دے خیالات میرے پیغمبر دے غلام دے ذہن اندر آئی جا رہے نے کیوں کس وجہ تو کیونکہ رب دے قرآن نال تعلق مضبوط ہے رب دے قرآن نال اینا پیارے اللہ دے قرآن دیاں آیتاں تے غور و فکر کر دینے آن دینے وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا میرے ویرا ذرا غور تے کرنا او بائی چک دی جامع مسجد محمدی اہل حدیث دے اندر آنے والو غیور مسلمان بھائیو ذرا اندازہ تے کرو نا آج کسے ویر نو کیا جائے ویرا نماز پڑھیا کر ویرا رب دے قرآن وال آیا کر اندہ مولوی جی کل پڑھاں گا یار اگر کل موت آ گئی تے کی بنے گا اندہ جدوں مرانگے ویکھی جائے گی جدوں مرانگے پھر ویکھی جائے گی نوجوانہ کدی غور تے کرنا اگر انج دا ماحول ویکھنا پہ گیا اگر جناب پل صراط تو کٹ کے جہنم اندر گر گیا کیا اے منظر دیکھ لیں گا کیڑے مونل کہنا جدو مرانگے ویکھی جائے گی جدو مرانگے ویکھی جائے گی میرے پیارے بھائیو کچھ نہیں جے ویکھیا جانا اے دیکھو میرے پیغمبر دے صحابہ نے دنیا تے ویکھیا رب دے قرآن نو دنیا تے ویکھیا میرے پیغمبر دے فرمان نو ہاں ہاں اگر کچھ دیکھنا چاہنا ہے تے دنیا تے رب دے قرآن دیاں آیتاں دیکھیا کر میرے پیغمبر دیاں حدیثاں دیکھیا کر کی کہندا رب دا قرآن تیری آخرت دے بارے کی کہندا رب دا قرآن تیری قبر حشر دے بارے رب دا قرآن تینوں کی فیصلے دے رہے ہیں رب دے قرآن دیاں آیتاں نو سامنے رکھ کے پھر اپنی ادامات تے غور کرے یا کر کہ مرن تو بعد دے مناظر کیا میں دیکھن دے قابل ہے ماں کے نہیں اللہ کرے اللہ پاک مینوں تینوں صحابہ کرام جیسا قرآن پاک نال تعلق نصیب فرما دین حضرات پیغمبر دے صحابہ کار اندر نے رب دے قرآن دیاں آیتاں دل و دماغ اندر اگر نبی پاک دے صحابہ بازار اندر نے تے پھر بھی رب دے قرآن دیاں آیتاں انہاں دے دل و دماغ اندر گردش کر دیاں نے توجہ کرنا ذرا غور فرمانا میرے پیغمبر دے صحابہ وچوں ایک صحابی نے غالباً سیدنا عبداللہ بن عباس یا سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ ہے عبداللہ نے رضی اللہ تعالیٰ ایک دن نا دریائے فرات دے کنارے تے چل دے رہے نے توجہ کرنا ذرا غور فرمانا میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم عزیزان من نبی پاک دا غلام دریائے فرات دے کنارے تے چل دا جا رہے ہیں تے نال حضرت ربی بن خیثم رحمہ اللہ تابی بھی نال نہیں اور لوگوں چل دیاں میرے پیغمبر دے غلام دی نظر ان سامنے ایک تنور تے پئی ان دے اندر آگ جل رہی ہے لوگوں اے منظر میں تم بھی وینے ساڑے بھی کرا اندر اے تنور جل دی نہیں لیکن میری تیری سوچ اندر میری تیری غور اندر تے پیغمبر دے صحابہ دی فکر اندر کنا فرق ہے میرے پیغمبر دے غلام کوئی بھی چیز
लेंदे ने सामने रब दे कुरान दियां आयतां आ जांदियां ने इधर नबी पाक दा गुलाम इन्ने जदों वेखिया तनूर अंदर अग लाटां पई मार दीए अग बड़ी तेज जल रही है ते नबी पाक दे गुलाम दियां अखियां चो ज़ारो कितार आंसू जारी हो गए ने ते रब दा कुरान पढ़ी जा रहा वे इज़ा रअतहुम मिन मकानिन बईदिन समिऊ लहा तगय्युज़न व ज़फ़ीरा। मेरे नबी दा गुलाम रोई जा रहा ते रब दा कुरान पढ़ी जा रहा वे हजरात ओ मंजर सामने आ गया मैदान माशर लगेया होएगा लोग जमा होंगे मैदान माशर अंदर भाई भाई तो दूर दौड़ रहा होएगा बाप बेटे तो मुंह छुपांदा होएगा दुनिया दियां दौलतां कम नहीं आ रही होंगियां ये दुनिया नहीं बनदी बंदे दी ते बंदा जानी दुनिया दा घर लोग बनाई फिरदे ने ये अड्डा फानी दुनिया दा अज कोई किसे दे कम नहीं आ रहा मेरे पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने लोगों इन जहन्नम नो मैदान माशर अंदर ले आया जाएगा इनो जनाब 70,000 जंजीरां दे नाल जहन्नम नो जकड़िया होएगा ते एक एक जंजीर नो 70,000 फरिश्ते ने पकड़िया होएगा 4 अरब ते 90 करोड़ तादाद बनदी है उन्हां फरिश्तियां दी जेड़े जहन्नम नो पीछे खिंच रहे होणगे ते जहन्नम मुजरमां नु वेख के इन्हां वल मार रही होएगी जहन्नम मुजरमां नु वेख के इंज ललकार दी होई यलगार पांदी होई इन्हां वल आ रही होएगी ते मुजरम लोगां दा वेख के दिल घबरा रहा होएगा ते रब दा कुरान कह रहा वे इज़ा रअतहुम मिन मकानिन बईदिन इंज सामने दूरों वेखणगे जहन्नम आ रही है सामिऊ लहा तगय्युज़न व ज़फ़ीरा इंदियां गैज़ो गज़ब नाल भरियां आवाज़ां ते ललकारां मुजरम लोग सामने सुन रहे होंगे मेरे पैगंबर दे गुलाम ने तनूर नु वेखिया ते ए मंजर सामने आ गया रब दे कुरान दी आयतां दिलो दिमाग अंदर गर्दश पईयां कर दियां ने जदों अल्लाह दे कुरान दा ए मुकाम पढ़िया ते हजरत रबी बिन खैतम राहिमहुल्लाह ताला ने जदों ए आयते मुबारका सुनी इंज चीख निकली ते बेहोश होके जमीन ते गिर गए ने लोगों सुबह तो लैके जोर तक कोशिशां कीतियां गईयां इन्हां नूं होश नहीं आया वजह की है रब दे कुरान दी आयतां सुनियां ते आखरत दा फिक्र आखरत दा डर ज़हन अंदर आ गया वीरा पैगंबर दे सहाबा कुराने पाक दी एक आयत मुबारका सुनन ते उन्हां दियां चीखां निकल जान अखां चों आंसू जारी हो जान मेरे पैगंबर दा गुलाम सैयदना उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला इन बंदे नु वेखिया नमाज़े तहज्जुद अंदर सूरा तूर दियां तिलावतां कर रहा वे इन्ना अज़ाब रब्बिका लवाक़ि तेरे रब दा अज़ाब वाक़े होके रहेगा मेरे उमर दी आह निकली ते बेहोश होके जमीन ते गिर गए ने रब दे डर और खौफ दी वजह तो रब दे अजाब कोलों डर के मेरे उमर ते ऐसी जनाब रब दा खौफ तारी होया वे कि इन्हां नूं 1 महीना पूरा बुखार ही नहीं उतरिया पूरा महीना बुखार दी हालत अंदर गुजारे किनियां आयतां सुनियां ने बोलो किनियां सुनियां ने ते असी पूरा कुरान सुन लिया कि साडी भी कोई कैफियत बदली अल्लाहु अकबर या हय्यु या कय्यूम मेरे प्यारे भाइयों जरा अंदाजा करो साड़ी हालत की है असी पूरे दा पूरा कुरान सुन जाइए फिर भी टस तो मस नहीं रब दा कुरान पूरा महीना सुन के कुरान ने कहा कि ऐसे लोग जेड़े रिश्तेदारियां नो तोड़ देने कता रहमी करते ने सिला रहमी नहीं करते उन्हां ते रब दी लानत है ये आयतां सुन के फिर भी असी ईद वाले दिन अपने सके बाप नाल बोल चाल बंद किया होया है अपने सके भाई नाल बोल चाल बंद किया होया है अपनी सगी मां नाल बोल चाल बंद किया होया की असर होया तेरे ते रब दे कुरान दा हजरत शेख फरमा रहे सन कि रब कोलों माफी मंगो अल्लाह पाक जिंदगी दे गुनाहां नूं नेकियां बना देंदे ने लेकिन याद रखना ऐसा बदबख्त इंसान
جڑا قطع تعلقی کردا ہے بول چال بند رکھدا ہے رب نہ اندی کوئی نیکی قبول کردے نے نہ اندی کوئی عبادت قبول کردے نے رمضان اندر سارے بخشے جاندے نے لیلۃ القدر اندر سارے بخشے جاندے نے لیکن انج دا بد نصیب جن نے قطع تعلقی کیتی ہوندی انہوں رب معاف نہیں جے کردے حضرات پیغمبر دے صحابہ ایک ایک آیت مبارکہ نو سن کے رون ایک ایک آیت مبارکہ نو پڑھ کے رون تے ساڈی حالت اے وے اسی پورا قرآن سن کے پھر بھی بے نماز آخری بات سنو تو میں اپنی بات نو سمیٹا میں کہ اسی 3 حالتاں بیان کرنیاں نے بازار اندر کار اندر اور کاروباری معاملات دے اندر حضرات میرے پیغمبر دے صحابہ دیا 2 صحابہ دے میں تاڑے سامنے واقعات بیان کر دیتے نے کار دے معاملات بھی بازار دے کاروبار دے معاملات بھی تے تیسرا معاملہ بندہ کھان پین دے معاملات اندر مصروف ہوندہ ہے کدی روٹی کھا کے پانی پی کے سانو آخرت دا فکر آیا ہے دسو حضرت اسی افطاری کر رہے ہوئیے یا ویسے کو کھانا کسے دعوتے سارے سامنے کھانے دیا ڈشا طرح طرح دیا لگیاں ہون تے انہوں ویک کے سانو جہنم یاد آئی ہوئے کدی ایمیں دا ماحول بنے میرے پیارے پائیو میرے پیغمبر دے صحابہ دا قرآن پاک نال تعلق اینا مضبوط ہے اگر سامنے کھانا آیا ہے دل و دماغ اندر پھر بھی رب دے قرآن دیاں آیتاں گردش کر رہی ہیں سیدنا عبداللہ بن عمر سب کہو رضی اللہ تعالیٰ پانی دا گھٹ بھریا ٹھنڈا پانی پیتا تے زاروں کی تار رون لگ گئے ساتھی پوچھ دینے ویر عبداللہ کیوں رو رہے ہیں فرمایا میں نو اللہ دا قرآن یاد آ گیا ہے کی یاد آ گیا پانی پی کے کدی سانو بھی یاد آیا ہوئے قرآن کدی نہیں آیا لوگوں وجہ کی یہ کیونکہ قرآن نال ساڈا تعلق مضبوط نہیں قرآن نو اسی سکھے آئی نہیں سمجھے آئی نہیں پڑھے آئی نہیں غور ہی نہیں کیتا اسی صرف قرآن نو رکھے ہے سجا کے الماری دے اندر رکھن واسطے اندے تے کئی غلاف چڑھا کے بس انو صاف کر کے اوپر رکھ دیتا ہے کیڑی لوڑ ہے سانو پڑھن دی مولوی آپے پڑھی جاندے نے نا ویرا رب دے قرآن تے غور کرے کر سیدنا عبداللہ بن عمر فرماندے نے لوگو میں نو اللہ دا قرآن یاد آ گیا ویر عبداللہ کی یاد آیا فرمایا وحیل بینہم و بین ما یستہون فرمایا جہنمی لوگاں دے درمیان تے اونا دی خواہشات دے درمیان اللہ پاک رکاوٹ پیدا کر دیں گے ساتھی حیران ہو گئے عبداللہ پی پانی رہے ہیں تے گلاں جہنم دیاں گل سمجھ نہیں آئی فرمایا تہانوں نہیں پتا جہنمی لوگاں دی سب تو پہلی خواہش کی ہوئے گی ویر عبداللہ تو آپ ہی دس دے پھر اللہ دا قرآن پڑھے یا ونادا اصحاب الناری اصحاب الجنہ ان افیزو علینا من الماء لوگوں بات لمبی ہے میں مختصر عرض کرنا چاہنا کیونکہ آخری منٹ میرا چل رہی ہے آمدے نے لوگوں اللہ پاک نے مکالمہ بیان کیتا ہے جنتی تے جہنمی لوگ آندہ انہاں دی جدوں آپس اندر گل بات ہوئے گی تے جہنمی لوگ سب تو پہلے جڑی خواہش دا اظہار کرنگے او یہی ہوئے گی کہ سانو کوئی پانی دا گھٹ پلا دیو لیکن ادوں پانی انہوں نے ملنا ملے گا لیکن جہنمیاں دا خون اور پیپ گرم کر کے انہوں نے سامنے پیش کیتا جائے گا ان منہ دے قریب کرنگے چہرے دا سارا گوشت جل جائے گا لیکن پیاس دی شدتیں نہیں ہے مجبور ہو کے پینگے پینتے مجبور کیتا جائے گا ذوق انہوں نے پلایا جائے گا زبردستی جدوں ایک کوٹ انہاں دے اندر جائے گا میرے پیارے بھائیو اندر دا سارا سسٹم جلا کے انتریاں نو اور سارے پیٹ دے معاملات نو بخانے دے رستے باہر کر دے گا تو سکھو گے پھر زندہ کیوں رہیں گے قرآن کے اندر ثم لا یموت فیہا ولا یحیا نہ وہ زندہ رہیں گے نہ انہوں نے موت آئے گی انج دی کیفیت ہوئے گی موت کدی نہیں آئے گی لیکن زندگی بھی انج دی ہوئے گی زندگیاں چونکہ زندگی نہیں ہوئے گی انتہائی ذلت اور پریشانی والا معاملہ ہوئے گا میرے پیارے بھائیو قرآن پاک صرف سننا نہیں سن کے اندے تے غور بھی کرنا ہے فکر بھی کرنا ہے اللہ پاک سانو فکر کرن دی توفیق عطا فرمان آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین